وی پیا اے تے پانی وی دوری وچ پیا اے۔ آ چینیا، کل تیری بازی وی اڈنی اے تے میری عزت وی توں ہی رکھنی اے۔ کسے کبوتر تھلے واریں نہ۔ شوق وی کبوتراں دے، اٹھیا وی نہیں جاندا۔ او جگیا۔ ہاں۔ ایہہ کیویں فون کیتا ای مینوں دس؟ اوئے فون تینوں اس گلوں کیتا اے، اوئے بوتلیاں دن بدن تھلے جاندے پئے آ۔ اوئے اپنے نال دے بیلیاں ویکھ لے، کوٹھیاں بنا لیاں، انہاں دے ڈبل چبارے بن گئے۔ اوئے آپاں دوویں ڈکیٹ آں۔ اوئے اپنے کول ویکھ لے شے ہی کوئی نہیں۔ آ ویکھ کچے اپنے چوترے، کچے اپنے کوٹھے، آ بلد اتے قبر وی کوئی نہیں۔ تے ایندے چ اپنا خود دا قصور اے۔ او بھلا کیویں؟ ہاں۔ جیہڑے ہن اپنے بیلی سجن، او آپاں نوں پلچو لا کے اپنے ہڈاں دے وچوں امیر بن گئے تے آپاں اتھاں غریب دا غریب۔ اوئے او تاں جو ہونا ہا گیا اے ہو، ہن اگاں دا سوچ کہ آپاں اتاں کیویں آؤنا اے۔ اوئے اپنے کول وی چار آنے ہونے چاہیدے ہن، اوئے اپنے تھلے گڈیاں ہونیاں چاہیدیاں ہن۔ اوئے اپنا ناں کنا دوواں دا، تے شے اپنے پلے کوئی نہیں۔ جے اپنے پلے شے کوئی نہیں نا، تے مڑ جیویں تینوں میں آکھی جاواں، توں اوویں کیتی جا۔ ویکھیں، اپنے ٹاؤناں دے وچ پلاٹ وی ہوسن، اپنے ہیٹھ گڈیاں وی ہوسن، تے تاج محل بنا لیساں۔ جیہڑے اپنے بیلی ہوسن، او ویکھ تے سڑسن، یار ایہہ تے چگل جیہے نے، سیانے کیویں بن گئے؟ اوئے بوتلیا، او کیہڑا مشورہ جیہڑا آپاں نوں وڈے عہدے تے لے کے جا سکدا تے امیر بنا سکدا؟ مڑ چپ کیوں بیٹھا؟ دس، خدا دا ناں ای۔ تے مڑ سن۔ اوئے مڑ سنا، میں تے بے چین ہویا بیٹھا بوتلیا۔ آپاں چھوٹے موٹے ہتھ بڑے مارے۔ ہاں۔ تے اپنے ہتھیں پلے کچھ وی نہیں آیا۔ ایویں گل اے۔ ہن جیویں تینوں میں آکھاں توں اوویں کیتی جا۔ ٹھیک اے۔ آپاں دن بدن ترقی نہ کریے، میرا ناں وٹا چھڈیں۔ او میں تے تیریاں منن نوں تیار ہاں، بس ایتھے منجی تے لہہ گیا کر باندر، تے منجی تے چڑھ گیا کر۔ اوئے مشورہ دے، کرنا کی اے؟ اوئے۔ آپاں مرینے آں وڈا ہتھ۔ ہاں۔ جیلے ہتھ اپنا وج جاسی، اپنے کول پیسہ پا کھلا ہو جاسی، تے مڑ تیرے حالات وی سدھے تے میرے حالات وی سدھے۔ او روواں تیرے جمن آلیاں نوں، او منجیاں سٹی جانا، دسدا نہیں پیا کرنا کی اے؟ توں چھڈ انہاں گلاں نوں، توں مینوں ایہہ دس، اج کل مکھو کی کردی اے؟ مکھو مینوں ہک واری ٹکری آہی، ادوں دا پئی آہندی آ، جگیا میں اتوار بازار نالے ویچدی ہوندی آں۔ تے بس مڑ، مکھو نوں آکھ نالے ویچنے بند کر دیوے تے واپس ہٹ آوے اپنے والی فیلڈ وچ۔ اوئے اپنے والی فیلڈ چ اوہنوں کی کروں اے؟ او تیرے پیو دے بچے چکن۔ او پہلے او اپنے نال ہی آہی۔ او یاد ای، آپاں بنگلے تے گئے ڈاکا مارن واسطے، آپاں دوویں اندر لگے رہے۔ او باہر انہاں دے منڈے نال لگی رہی، اوندے نال اوہنے پکیاں کر لیاں۔ آپاں اتھوں دوویں چوری نس کے آ گئے۔ ہن اوہنوں کیوں سددا پیا دوبارہ؟ اوئے جگیا، گل نوں سمجھن دی کوشش کر۔ جیہڑی پٹی تے ہن میں لاونا نا، تینوں میں دس چھڈیا، تیرے ست طبق روشن ہو جاسن۔ چلو، میں مڑ کوشش کرنا اوہنوں لبھن دی۔ ہاں، لبھن دی اوہنوں کوشش کر، تے اوہنوں میں آکھنا کی اے، تینوں میں دس دینا، کن کر۔ ایویں گل اے؟ ایویں گل اے۔ ہن گل توں مکریں نہ۔ نہیں مکردا۔ مڑ میرے نال ہی آ جا مکھو، میں تینوں لبھا دینا۔ چل۔ کھلو جا، بوہا دے لویے، اندرلے دو پھلکے کتا نہ چا لوے۔ جلدی کر، میں تاں نا کچھ پا لو، جتھے بھکھ لگی کھا لیساں۔ یا بلکہ رہن دیو بہیاں روٹیاں، دل نہیں کریندا کھاون واسطے۔ جدوں کم نہ لگے، اودوں پنجاں دیاں دی بہیاں کھا لینے، تے ہن دو دیاں نہیں پیا کھانا۔ آ جا۔ اوئے، تینوں تمیز کوئی نہیں، میرے برابر ٹرنا، تھوڑا پچھاں ہو کے ٹرا کر۔ او غلطی ہو گئی اے جی۔ غلطی ہو گئی اے، تیریاں غلطیاں میں کیتے سدھاراں؟ معاف کرو جی، جنیاں ہو گئیاں نیں ساریاں سدھارو۔ اوئے کن کھول تے سن لے میری گل، اسی جا رہے آں دو تن دناں واسطے مری، تے گھر دا خیال رکھنا، سانوں کوئی گلہ شکوہ نہ ہووے۔ جے توں نکی جیہی وی غلطی کیتی نا، تاں توں سمجھ نوکری توں فارغ ایں۔ ماں جی، تسی اس گلوں بے فکر ہو جاؤ، میرے ولوں کوئی وی شکایت دا موقع نہیں آندا۔ اچھی گل اے بیٹا۔ او میرا پتر، اسی تینوں ملازم نہیں سمجھدے، تینوں آودا پتر سمجھنے آں۔ تیرے تے سانوں یقین اے، تاں بھریا گھر تیرے حوالے کر کے چلے آں۔ ٹھیک اے نمبردارا، تسی کناں چ تیل پا کے جاؤ، کسے وی قسم دی شکایت نہیں آندی۔ شاباش میرا پتر، مینوں تیرے تے ایہی امید آہی۔ ہاں جی۔ ہاں جی بیگم صاحب، چلو چلیے فیر ہن۔ چلو آؤ جی۔ لگو اگے۔ رک جا، رک جا، رک جا، رک جا۔ ہن کی ہو گیا تینوں؟ او میں کر، میں بھل گیا دا۔ او توں جو بیل بھل گئی ایں ذرے، بڈھے بندر دے اتے میں چڑھ تے بہہ رہی ایں۔ توں بڈھا باندر کنوں کہہ رہیا، تینوں بولن دی تمیز کوئی نہیں ہیگی اے۔ اچھا بل چبا، میرے نال جھٹ تر، ایڈی ادانی آوی نا، پرس چا تے نال ٹری آں۔ ہن بندہ بھل وی تے جاندا، میں کوئی جان کے چھڈ آئی آں؟ جان تے چھڈ آئی آں۔ او ہن مینوں دس کی کرنا تے شہر جانا پیا، گھرے جانا اے؟ میں شہر ایویں کوئی نہیں جانا، میں پرس چا کے لیاساں، اوہدے وچ میرے پیسے نیں، میں شہر جا کے چیزاں خریدنیاں نیں۔ جا چا لے پرس، ٹری جا، او گھر کھلوتا اے۔ چا لیا پرس، توں نہیں جانا، چل واپس۔ آ ویکھ نا، آ تیرا پیو سوکھا نہیں چلدا، ٹری جا۔ ٹری جا گا۔ جاندی رہ جا۔ آئندہ نہ ہووے۔ ہاں، جان تے وے، ذلیل کر چھڈا اس نے۔ سر جی، مینوں لگدا آپاں نوں غلط مخبری ہوئی اے۔ لگدا مینوں وی انج پیا اے۔ جے اگر اوہنے غلط مخبری کیتی ہوئی نا، چک کے اوہنوں تھانے سٹاں گا تے لگ اوہنوں سر جاسی۔ کیونکہ اوہ سچا ہوندا نا، تے اینی دیر نوں کم ہو جانا۔ چلو بچیا، کوئی گل نہیں، آپاں 10 منٹ ہور انتظار کر لینے آں۔ سر جی، اپنے کول ٹائم بہت کم اے، پچھوں ڈی پی او دفتر وچ کالاں آندیاں پیاں۔ چل آ فیر چلیے۔ چلو۔ اوئے ہوئے مکھو، کوئی ساڈے والی توجہ کر لا، توں تاں بھانڈے جوڑن تے کھلوتی ایں۔ تینوں جیویں اسی آہندے پئے آں، توں من جا، چنگی رہ جاسیں۔ او ساڈی من لیسیں نا، او تیری زندگی سدھر جاسی، او مالو مال ہو جاسیں۔ جے ساڈی نہ منسیں تے ساری زندگی اتوار بازار نالے ویچدی وتسیں، 100 دے تن نالے۔ اس کم توں بچنا ای تے جیہڑا اسی کم آہندے پئے آں، او یقین جان، تیرے کول مال ہی مال ہو جاسی۔ او تینوں کم کرن دی ضرورت ہی نہیں رہنی۔ ہاں۔ میری دوویں جنے تسی گل سن لو، تسی جیہڑا آپس چ مینوں ولائی کھلوتے جے نا، ایہہ میں تہاڈیاں گلاں تے کوئی نہیں ہونا۔ ماڑی موٹی میری جیہڑی پنڈ چ عزت ہے نا، او تسی میری گنواؤ جے ہن۔ لے آئی لاکھا، ہن مویا جدوں دے ہویا۔ او عزتاں تیریاں کتھوں بن گئیاں؟ او تھانے دے وچ ساڈے نال تے توں لتر کھاندی رہی شپینیاں کولوں، تے اتوار بازار نالے ویچنی۔ او نالے ویچن آلیاں دی کوئی عزت ہوندی؟ جیہڑی گل اسی تینوں دسدے پئے آں تے عمل کر لے۔ او تیرے تھلے گڈیاں ہوسن، او شان ہوسی تیری، بنگلے ہوسن تیرے وچ، نوکرانیاں چھ توں ست، صفائیاں کرن آلیاں۔ آئے ہن سونی لنڈے پکھے ہیٹھ، مڑ توں اے سیاں ہیٹھ سونسیں۔ او جیویں میں تے بھوتنا آہندے پئے آں، من لے، تیرا فائدہ ای۔ ساری زندگی ایویں غریب مر جاسیں۔ اوئے امیر ہو جا، مڑ تیرا ناں ہونا ای او مکھو جاندی پراڈو تے، او مکھو جاندی پراڈو تے۔ ہاں ہاں مکھو، اسی تینوں صحیح سمجھیندے پئے آں تے توں سمجھن دی کوشش کر، یاد کر۔ آ اگے ساڈے نال توں ہونی ایں نا، تے کیڈی سوہنی لگنی ایں، ایں نین دی اکھ ورگی۔ حالانکہ تیرے اتے مکھی بہندی اے، توں ایں کر کے مار دیندی ہونی ایں۔ تے ہن ویکھ لا، رلی ونی ایں، تیرا منہ ہی بوٹ طرح ہویا پیا۔ جے ساڈے نال توں رل گئی نا، تے آ ہن تاں توں برادری چ عزت ونجائی ونی ایں نا، تے مڑ تیرے کول جیہڑے کوٹھیاں کاراں ہوئیاں، جیہڑے ہن تینوں لعنتاں دیندے نیں، بعد تینوں سلوٹ ٹھکیسن۔ ہاں بھوتنیا، توں گل بڑی سوہنی کردا پیا۔ میں نالے ویچ ویچ کے نا تے کوڑھی ہو گئی آں۔ کوڑھی ہو نہیں گئی ایں، کوڑھی توں ہیں۔ یاد کر، جیلے ساڈے نال ہونی ایں نا، پھل گلاب دے وانگوں توں لگنی ایں۔ ہن توں اپنے آپ دا حال ہی ونجا لیا۔ ہن تینوں اسی جیویں آہندے پئے آں نا، مکھو اوویں کر لا۔ تے نالے اسی جیہڑی مخبری لے کے تیرے کولوں آئے کھلوتے آں نا، بہت وڈی اے۔ یا تینوں دس چھڈی تے تلے زمین تے آ پونا۔ اگر ہمت ہے تے مڑ دساں، دساں؟ ہاں۔ اچھا، سن مڑ، جیہڑی مخبری ساڈے کول ہے نا، 54 تولہ سونا۔ ہائے، میں تاں چاء اتنا چڑھے کھڑا، اگلے مینوں پیسے ہی بھل گئے۔ ہاں، یاد آ گیا، 1.5 کروڑ روپیہ۔ اگوں ایہہ حساب لا لا کہ جھگی چ آپاں ترائے بندے آں، تے کتنا کتنا آپاں نوں حصہ آمسی۔ مکھو، جلدی جلدی ہاں کر نا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، میں ٹھیک ہاں۔ آپاں جھگی چ ترے بندے ہاں، اپنا حصہ کتنا کتنا سی، اسی جیویں آہندے پئے ہاں، اوویں کر لے مکھو۔ نہ نہ کریں، ہاں کر جا، ایہو تیرے کول ٹائم ای سدھرن دا۔ اگر توں ساڈی من گئی تے ساری زندگی سکھی رہسیں، سکھی۔ اوئے اجے منہ چ انگلاں پا تے کھلوتی ایں، کی سوچدی پئی ایں؟ موقع توں گوا نہ۔ جے فیر ایہہ گل اے تے آ جاؤ میرے نال۔ ہاں۔ او دادا ابو، او مینوں آکھے چاہ نال لے چل، تینوں ہن میں کدھر لے چلاں؟ چپ کر کے ٹریا چل میرا پتر۔ ناصر نے، انہاں دی بھیڈ چوری ہو گئی تے انہاں دا فیصلہ کرنا اے۔ اچھا دادا، کدوں چوری ہوئی اے؟ او میرا پتر، میں کوئی چوری کرائی اے جیہڑا مینوں پچھدا پیا؟ ہن اوہدے جاندے پئے پتہ لگ جاندا اے۔ او دادا ابو، او اگے تینوں میں دکان تے چا لے جانا، ہن مینوں فیصلے چا لے جانا پوندا اے۔ میرے تے ویکھن وچ کوئی نکی جہی مہران گڈی لے لے۔ پتر، مینوں اگوں سڑک نہیں دسدی، تاں نہیں لیندا پیا۔ او مینوں تاں دسدا، میں گڈی چلا کے لے کے کتھے کردا، سڑک مینوں نگاہ آندی اے۔ پتر، اونے پیسے کتھوں لئے آ؟ دفع ہو چلیے۔ چل آ مڑ چلیے۔ تہانوں میری گل دی سمجھ آ گئی اے؟ جی سر، آ گئی، تسی بے فکر ہو جاؤ، کم تہاڈا ہو جائے گا سر۔ کم ہونا چاہیدا اے تے ضرور ہونا چاہیدا اے اور ایہناں دناں چ ہونا چاہیدا اے۔ سر، ایہہ کم چن ایس ایچ او کول آ گیا، ایہہ کم ہو جائے گا اور ہر صورت ہوئے گا جی۔ Very good. مینوں تیرے تے ایہی امید سی، اس لئی تاں تیرے ذمے لایا اے۔ سر جی، تہانوں میں ناامید نہیں ہون دیاں گا، ہر حال وچ تہانوں میں کم کر کے وکھاواں گا جی۔ شاباش، چلو ہن پہنچو اوتھے۔ ٹھیک اے سر۔ چل آ اندر، توں میرے مگر۔ او بہن، باہر نکل آ، گھرے ہی جانا اے۔ اوئے ہوئے، بھائی صرف 5 منٹ دے، میں تہاڈے واسطے شکنجی بناندی پئی سی۔ او میری بہن، ٹائم تھوڑا، شکنجی رہن دے، سانوں سادہ گھٹ پانی دا پیوا۔ ہن پی کے جایا جے، میں تیار کردی پئی ہاں، زیادہ توں زیادہ 5 منٹ ہی لگنے نیں۔ او میری بہن، ایڈی چھیتی کردی پئی، میں بنا لے، پی لینا گھٹ، ٹائم تے ویسے تھوڑا ہی اے۔ ڈھڈ ہی چائی وتی ہر وقت۔ نی بھرجائی، ایہدے چ ڈھڈ چاون والی کیہڑی گل؟ اکو اک میرا بھرا، تس کدی کدی تاں میرے گھر آنا ہوندا اے۔ او میری بہن، توں لے آ، ایویں شروع ہوئی رہسی، نہیں تھوڑی کوئی نہیں۔ ہاں، میں کتی جو ہاں، تیرے بہانے ایویں لگی رہنی آں تاں۔ میں تینوں کی کتی سدا؟ اوئے، لڑیا جے نا، اللہ دا واسطہ اے، صبح دے اج کوئی چوتھی وار لڑی کھلوتے۔ او میری بہن، ایہہ لڑائی چاہندی پئی اے۔ میں تاں بلا وجہ ہی لڑائی پاندی پئی آں۔ بھرجائی، ایہدے ویکھیں نا، ایویں نہ لڑیا کرو، دو تے تسی جی جے، اینی کو تیری جان اے، توں لڑدا کیوں ایں میرے بھرا نال؟ آ توں لے آ پراں تے شکنجی لے آ۔ ہن لڑے نہ پیا۔ نہیں لڑنا، لے آ۔ بلکہ ایتھے نہ بہو، اندر آؤ۔ چل۔ بھرجائی آ جا۔ اٹھی پو، جھلو ہن میں توں۔ اسی انکم ٹیکس دی طرفوں آئے آں۔ تسی جیہڑے کالے دھندے تے کارنامے کرنے سن، ہن تہاڈی بس اے۔ ساڈے واسطے کی حکم اے؟ ساڈے واسطے حکم ایہہ اے کہ اسی جیہڑے کاغذ دینے آں، تسی پیار نال اوہدے تے سائن کر دیو۔ کیہڑے کاغذ نیں؟ وکھاؤ تاں سہی۔ کاغذ وکھاوو۔ او تیرے سامنے عام جیہی عورت نہیں کھلوتی، او آفیسر اے، جو کہندی اوہدے تے عمل کر بھائی۔ ہاں ہاں، او نہ ہووے مجبور ہو کے اسی تینوں ڈالے چا کے سٹیے۔ او جناب، تسی مینوں ڈالے چ نہ سٹو، اُراں لیاؤ کاغذ، میں سائن کر دینا۔ بزرگا، جلدی کر لے، لیٹ نہ کریں۔ لیاؤ جناب، کتھے کرنے نیں؟ ایہہ ایتھے کرنے۔ اے لو پینسل۔ نہیں، پینسل تسی اپنی آپ دے کول رکھو، میں اپنا پین چک لیانا تے مینوں اینی کو اجازت دیو، میں او چک کے تے اوہدے نال تہانوں میں سگنیچر کر دینا۔ پین وی آلا چا لیا تے جنا کو اندر مال پیا او وی چا لیا، بڈھی باندری دی طبیعت آلیا۔ منٹ لا، میرے ول ویکھ نا۔ ہنے جناب، ہنے صرف 1 منٹ ٹھہرو۔ صدقے، جلدی آ۔ جاؤ، جاؤ۔ آنٹی جی، تسی ٹھیک رہندے او؟ جی، میں ٹھیک ہاں۔ ایہہ تہاڈا خاوند اے؟ جی، جی۔ اچھا، اچھا، میں ٹھیک، میں بھرا بنائی کھلوتا۔ نہیں، نہیں جی، میرا میاں اے۔ ہیلو، انسپکٹر انکم ٹیکس حیدر بول رہیا۔ چن، کتھے ایں توں؟ سر، میں چوکی جی۔ فوراً گھر پہنچ۔ سر، میں 5 منٹ تہاڈے کول پہنچیا جی۔ جلدی آ۔ یس سر۔ آئے آنٹی جی۔ جی۔ اپنے کول مال متاع واہوا اے نا؟ ہاں جی، اللہ دا شکر اے۔ چلو، بڑی گل اے، بڑی۔ بہو، بہو، بہو جی، بہو۔ ہاں جی، کی کھانا پسند کرو گے جناب؟ اوئے ابلے ہوئے لیلے دی اکھی آلیا، تینوں میں آکھیا اندر مال متاع لیا، پین لیا، توں پہلاں کی کھانا اے؟ اندر گھر اے یا کوئی ہوٹل اے؟ او میرا بیٹا باہر گیا، چابیاں اوہدے کول، جیویں آندا اے تینوں میں سارا مال متاع دے دیاں گا۔ اچھا، ایہہ گل اے۔ ہاں۔ تے مڑ کھا لویے۔ ہاں، ہاں، کھاونا چاہیدا اے۔ سانوں کوئی ول شے کھواؤ، بڑے دیہہ ہو گئے نیں، اسی چنگی شے نہیں کھادی۔ زبان بند کرو، نہیں کھانی کوئی شے وی۔ اگر جلدی کرو، اسی جانا کدھر ہور تے وی۔ او پتریا، میں تاں نا جیویں میڈم کہہ رہی اس طرح کر لئیے۔ ہاں، ہاں، ویسے جگیا توں ٹھیک آہندا پیا۔ اے میڈم جی، تہاڈا کی خیال اے؟ میرا خیال اے اوہ ہینڈل دیاں مچھاں نیں، جو کجھ وی اندر سارا کجھ کڈھ کے ایتھے لے آ۔ او میڈم جی، صرف 5 منٹ ٹھہر جاؤ، میرا بیٹا آندا اے تے تہانوں ہر چیز مل جاندی اے۔ اوئے انکل جی، اتنا ساڈے کول ٹائم کوئی نہیں، اسی اگے وی جانا اے۔ توں ہیں کر، ایتھوں چا لا اٹ، جا کے تالا بھن دے۔ وچ جتنی اک مڈی پئی نا، ساری چا کے ایتھے باہر لایا۔ اگر توں ساڈی گل نہ منے گا، اسی 15 تے کال وی کراں گے۔ 15 تے کال کرن دی کوئی لوڑ نہیں، اسی آ گئے۔ جی سر۔ آ یار، انکم ٹیکس دے آفیسر آئے تے انہاں نوں ذرا تھانے لے چل، کوئی چار گلاں میں انہاں توں اوتھے پچھنیاں نیں بھئی ایہہ کیہڑے حلقے چوں آئے نیں۔ او نہیں نہیں انکل جی، تہانوں غلط فہمی ہوئی اے۔ اوئے، اسی تے ستھرے پنجاب والے آں۔ تہاڈے چک دے وچوں 26 اسی روڑیاں چائیاں نیں۔ انہاں دے ٹیکس لین واسطے حاضر ہوئے آں جی۔ جی، میں نال ٹرالیاں لکھنیاں۔ کیوں نہیں، کیوں نہیں، تہاڈی صفائی وی کراں گے، ستھرائی وی کراں گے۔ نہیں نہیں، نال انہاں نوں بکرے دی کڑاہی وی کھوانی اے۔ ہاں، بالکل، ضرور کھواواں گے۔ سر، انہاں نوں میں تھانے لجا کے کڑاہی کھواواں گا۔ تے انہاں نوں اگے رکھ، کھڑا کیویں؟ جناب، پھڑ لینے۔ تے لگاؤ۔ پھڑ انہاں نوں۔ Okay sir. وڈے ٹیکس لاون والے، تہانوں ایہہ نہیں پتا اگوں تہاڈا پیو آ۔ ہاں ہاں، اسی منی کھلوتے آں، ایہہ ساڈا پیو وے، بلکہ ساڈا بھنوئی آ، دادا پڑدادا سارا کجھ وچے۔ سانوں جاون دیو صاحب جی، اسی غریب بندے آں، اسی جا کے چک چ ہور صفائی کرنی اے۔ او تسی بڑا کجھ منسو، تے سیانے صحیح آہندے نیں بھئی ہر جائی چ لت نہیں ماری دی، کسے چوں سپ وی نکل آندا اے۔ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔